حضرت سیدنا صدیق اکبر سابق رضی اللہ تعالی عنہ تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا دور حکومت تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ ایک خصوصی میٹنگ کے اندر مشغول نے تے اپنے دربان نو آکھیا ہے میں خصوصی مشاورت کرن لگا حکومتی معاملات نے تے کوئی اندر نہ آوے کسے نو اندر آن دی اجازت کوئی نہیں تے سیدنا صدیق اکبر دا دربان جڑا ہے او دروازے تے کھڑا ہو کے پہرا دے رہی ہے تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خصوصی مشاورت وچ مشغول نے تے صدیق اکبر دا تشریف لے آیا ہے تے آکے دربان نال ملاقات کی ہے تے ملاقات کر کے جناب صدیق اکبر دا صاحب زیادہ ہے میں اندر جانا ہے جناب اپنے بابے دے نال ملاقات کر رہی ہے تے دربان آندا ہے تسی صاحب زادے ہو تہاڈا بڑا عزت احترام ہے لیکن تسی اندر نہیں جا سکدے چونکہ تہاڈے بابے نے آکھیا وے کوئی اندر نہ آوے کوئی اندر نہ آوے اللہ اکبر تکرار پیا ہوندہ ہے بحث ہو رہی ہے میں صاحبزادہ ماں میں بیٹا ماں میں جان دی اجازت دیتی جائے مگر وہ شہزادہ حسین لگے آ رہے نے تے شہزادہ حسین نے دیکھیا جتے پتر نو جان دی اجازت نہیں ملی اتے حسین نو اندر جان دی اجازت کی میں ملنی ہے شہزادہ حسین دربان تک آئے مصافہ کر کے واپس چلے گئے نے تے شہزادہ حسین دی خوشبو جناب صدیق اکبر تک پہنچ گئی ہے تے مولا صدیق اکبر اندر اٹھے نے فوری بار جناب نکلے تے دربان نو نہیں آکھیا حسین نو بلا کے لیا مگر جا آواز مار آپ بھی آواز نہیں ماری سیدنا صدیق اکبر جناب تیزی دے نال مگر آ رہے نے شہزادہ حسین دے قریب آ کے کندھے تے ہاتھ رکھ کے آکھیا شہزادیا اج بغیر ملاقات کیتے واپس جا رہے ہو کی ماجرا جناب حسین نے کیا یا امیر المومنین جتے پتر نو اندر جان دی اجازت نہیں اتے حسین نو اندر جان دی اجازت کی میں ہونی ہے جتے پتر نہیں اندر جا سکیا اتے حسین اندر کی میں جا سکتا ہے تو ساتھیا کوئی اندر نہ آوے اللہ اکبر کبیرہ تو آڈا بیٹا پیسو تقرار پیا کردہ سی دربان دے نال تے دربان کہہ رہے اسی کوئی اندر نہ آوے کوئی اندر نہ آوے کوئی اندر نہ آوے کائنات لیو امیر المومنین دیا اکھاں میں جانسو آگے تے کہن لگے یا حسینہ تسی کوئی تے نہیں نا تو انو تے رسول نے اپنا نواسا آکھیا ہے اپنی نسل آکھیا ہے اپنا پتر آکھیا ہے پاک رسول نے فرمایا ہے اے میری بیٹی دے بیٹے اے میں محمد دے بیٹے حضور نے تو انو اپنی نسل قرار دیتا ہے اپنا پتر آکھیا ہے تسی تے نسل رسول دے سردار ہو تو آٹھے تے پابندی اے نہیں ہو سکتا حضرت سیدنا صدیق اکبر دی مودت عقیدت خوب عشق دا اظہار ہے کہنے لگے یا حسینہ تسی ہو مالک کیو مالک تے مالک جیدو چان مریداں وال آ بھی سکدے نے تے مالک جیدو چان مریداں والوں جا بھی سکدے نے اگر اس آیت اس حوالے نو اس انداز وچ آیت مبارکہ دی نظر وچ ویکھیے النبی اولا بالمومنین من انفسہم اللہ نے فرمایا میرا نبی تے تہاڈیاں جاناں دے بھی قریب ہے جڑا ساڈیاں جاناں دے قریب ہے نا کلے کائنات دے نال عشق کر دیے کون محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال کلے کائنات عشق کر رہی ہے جڑے ساڈیاں جاناں دے قریب نے پر حسین ہووے جدے نال اللہ دا رسول بھی عشق کردا ہے
حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے کہ تسی ساڈے مالک ہو، جدو چاہو مریداں والا آ بھی سکتے ہو تو جدو چاہو مریداں والوں مرضی نال جا بھی سکتے ہو۔ دور فاروقی آ گیا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور مقدس، وقت امیر المومنین، وقت بادشاہ، وقت تاجدار، وقت حاکم جناب حضرت سیدنا عمر فاروقی اعظم رضی اللہ تعالی عنہ آپ منبر دے تشریف فرمانے تے جمعے دا دیہڑا ہے، حسنین کریمین آئے نے۔ علماء کو تساں کے کئی مرتبہ سنیا ہونا ہے لیکن میں صرف اشارتاً مودت دی گل کرن لگا۔ حسنین کریمین آئے، آواز دی یا امیر المومنین اس ممبر تو تھلے اتر جاؤ، ساڑھے نانے دا ممبر ہے۔ فاروق اعظم نیچے اتر گئے، فرمایا بیٹھ جاؤ، بیٹھ گئے۔ جدو امیر المومنین پہ گئے جناب فاروق اعظم نے آکھیا اے شہزادیو کی ماجرہ کدی لاندے ہو کدی باندے ہو کی مواجرہ؟ جناب حسنین کریمین نے آکھیا حضور پاک دے وصال تو بعد اجوینے پہ تواڈی مودت وچ کوئی فرق تے نہیں آیا۔ جناب فاروق اعظم نے آکھیا او شہزادیو عمر دی جان تے جا سکتی ہے پر تواڈی مودت وچ فرق نہیں آ سکتا۔ شاعر نے اسے واسطے بڑے کمال دی گل کر کے آکھی ہے عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا۔ سارے حفظ شدہ شعر تہاڈا ہے، سارے پڑھو اونچی آواز نال ہے عظمت آل عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ حضرات گرامی توجہ چاہنا، دور فاروقی دے جناب عبداللہ ابن عمر، حضرت عمر دا صاحبزادہ جناب حضرت حسنین کریمین دے نال کھیڑ دیا، کسے گل تے تکرار ہو گیا۔ جناب حسنین نے آکھیا اوے عبداللہ چپ کر جا، تمہیں ساڑا غلام ہے تے تیرا بابا بھی ساڑے نانے دا غلام ہے۔ تمہیں ساڑا غلام ہے تے تیرا بابا بھی ساڑے نانے دا غلام۔ عبداللہ نو خیال آیا کہ وقت امیر المومنین تے میرے والد نے تو منو حسنین کریمین نے جڑی گل کی بڑی عجیب کر دیتی، فوری کر گئے۔ امیر المومنین مصلی تے تشریف فرما سن تے پتر عبداللہ آندا بابا ایک گل پوچھنی ہے بیٹا بیان کر۔ ابا جی وقت امیر المومنین کون ہے؟ پترا تیرا بابا۔ ابا جی وقت دا حاکم کون ہے؟ پترا تیرا بابا۔ ابا جی وقت دے لوکاں دے فیصلے کون کر دے؟ پترا تیرا بابا۔ اے ابا جی امیر تسی ہو، خلیفہ تسی ہو، مسلمانہ دے دور حاضر دے سردار تسی ہو، تے منو حسنین کریمین نے گل کیوں کی دی ہے کہ تمہیں ساڑا غلام ہے، تیرا بابا بھی ساڑے نانے دا غلام ہے۔ امیر المومنین نے پتر دی باں پھڑ لئی، اے پترہ گل اس طرح ہوئی ہے؟ جی بابا اسی طرح ہوئی ہے۔ فرمایا چل میرے نال، اونا کلو لکھا کے لے آ، اسی واقعی تواڈے تے تواڈے نانے دے غلام۔ اے مودت صحابہ دی ہے،
اللہ حضرت عثمان غنی دا دور آیا، دور عثمانی، مسجد نبی شریف حسنین کریمین نے جدو تشریف لے آنی نا، کئی مرتبہ ایسا ہونا کہ حضرت عثمان غنی نے انہوں نے ویکھ کے کھڑے ہو جانا. شہزادے عرض کیتی یا امیر المومنین تسی وقت دے حاکم ہو تو سانو ویکھ کے کھڑے. فرمایا تسی نواسہ رسول بھی ہو تے جگر گوشہ بطول بھی ہو تے تانوں سرکار نے اپنی نسل قرار دیتا ہے. اللہ حضرات توجہ بس نہیں پینا سی. حضرات حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان عقیدت محبت وفات مودت دا خوب اظہار. لوگ اختلاف بیان کر دینے، اسی محبت بیان کرتے. حضرت مولا علی پاک نے ایک دن بھی جلالی کفیت وچ پتراں نال گل نہیں کیتی. ایک دن بھی جلالی کفیت وچ گل نہیں کیتی. کیوں نہیں کیتی؟ فرمایا میرے پتر تے ہے وہ، جگر گوشہ بطول تے ہے وہ، علی دا خون تے ہے وہ. پر جڑا رسول نے فرمایا نا میری بیٹی دے بیٹے میرے بیٹے نے، میں اس نبی دا غلام ہاں جنہ نے تانوں اپنا بیٹا آکھیا. مولا حسن مجتبی دا دور آیا، مدینہ شریف دے نال ایک گاؤں میں اوتھے ایک مسلمان فوت ہو گیا. مولا حسین دا جنازہ پڑھان گئے. کڈا خوش نصیب ہونا ہے او مرن والا بھی جدا جنازہ حسین پڑھائے. حضرات گرامی توجہ چاہنا، حضرت مولا حسین تشریف لے گئے. جنازے تو بعد آپ جدو واپس تشریف لے آئے تے پیدل آ رہے نے تے نال ایک جنا ہے. کون؟ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. حضرت ابو ہریرہ لگے آ رہے نے، جناب ایک سائیدار درخت دے نیچے حضرت مولا حسین بیٹھ گئے نے. تو جدو مولا حسین بیٹھ گئے نے، کائنات آلیو اللہ اکبر کبیرہ، حضرت مولا حسین جدو بیٹھ گئے، جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے مولا حسین دے قدمین پکڑے تے پکڑ کے اپنی گود وچ رکھ لے. جدو گود وچ رکھے جناب ابو ہریرہ نے اپنے سر دی دستار لا لئیے. دستار لا کے مولا حسین دے قدمین نو صاف پہ کر دینے، نہ لہن نو صاف پہ کر دینے. مولا حسین دے قدمین نو صاف کر دینے تے جناب حسین کی آندے نے یا ابو ہریرہ سورج صحابی ہو تے میرے قدمین جولی وچ رکھ گئے اپنے کپڑے گندے کر رہے ہو. میرے قدمین نو مٹی لگی ہوئی ہے، دھول لگی ہوئی ہے تے تسی اپنی دستار دے نال میرے قدمین نو صاف پہ کر دے ہو. جناب ابو ہریرہ دی اکھاں نم ہو گئیاں، انسواں دی قطار لگ گئی تے جناب حسین نے آکھیا یا ابو ہریرہ تسی بزرگ صحابی ہو، اس واسطے منع کیتا ہے، لیکن دسر ہون دی وجہ کی ہے. جناب ابو ہریرہ آندے نے یا حسینہ یا حسینہ یا حسینہ میری چولی افضل ہے یا مصطفیٰ دا سینہ افضل ہے. میری چولی افضل ہے یا مصطفیٰ دا وجود افضل ہے. میں ناتھا دے نال ویکھیا ہے حضور دے سینہ مبارک دے حسین پاک تواڈے قدم لگے ہوئے نے. ایہو قدم نے جڑے مصطفیٰ دے وجود تے لگے ہوئے نے. تے میں اپنے آپ نو اج خوش نصیب پیا سمجھنا وا. او قدم جڑے مصطفیٰ دے وجود تے لگے نے اج اوہی قدم حسین دے ابو ہریرہ دی چولی وچ پے ہوئے.
خوش نصیب اج او قدمین میری جھولی وچ اس واسطے تسی آنے عظمت عظمت آل نبی بھول نہ جانا. زور لاؤ سارے عقیدہ کا اظہار کرو. عظمت پانچ جمعے تے ویسے ہی چھٹی سی پابندی دی وجہ تو آیا ہی نہیں میں تے جے اج بھی تساں نہیں بولنا جڑی پانچ جمعے دی آواز تساں سٹارٹ کیتی او کتھے کڈ کے آئے او دا حساب دیو تے پھر اگے چلیے ہیں تے ہن تہاڈا حق بندا ہے عقیدت دا محبت دا تے مودت دا چونکہ آل رسول دا ذکر ہے انہاں تو بغیر کوئی مومن بن سکدا ہی نہیں. تے اپنی مودت اظہار کر کے آکھو عظمت بھول نہ جانا. عظمت آل نبی گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے. ایک کوئی تعارف میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں کو میں گدا ہے میں گدا ہے ہوں بتانا لوگوں کو میں گدا ہے در زہرا میں گدا ہے ہوں بتانا. عقیدت اظہار سارے اپنی اپنی جگہ تے کر کے کہہ رہے ہیں میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا